آپ صلی اللہ علیہ وسلم دی آمد مبارک دا مہینہ یہ حوالے دلال سرائی کی شہر توجہ فرمے سو میڈے آقا دا آمد چودھاروں سوجھ لے کھڑ گے اچھا کو سبحان اللہ میڈے آقا دا آمد چودھاروں سوجھ لے کھڑ گے میرے آقا دا آمد چودھاروں سوجھ لے کھڑ گے خدا بس لب ہلا مرہا چودھاروں سوجھ لے کھڑ گے میرے آقا دا آمد میرے آقا دا آمد چودھاروں سوجھ لے کھڑ گے عقید دیگل اُدی آمد تے پت اٹھ کے اٹھکتے مود بھر آبے اُدی آمد تے پت اٹھ کے اٹھکتے مود بھر آبے خدا وحدت سنا مرہا چودھاروں سوجھ لے کھڑ گے خدا وحدت سنا مرہا چودھاروں سوجھ لے کھڑ گے میرے آقا دا آمد چودھاروں سوجھ لے کھڑ گے اکابرین موجود خوبصورت گل اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہیں حوالے دنال ایک شعر مشہور واقعہ توجہ فرمے سو کہ میری اما تی سوئی رول پئی اندھارے بچی بیٹھی گولے اچھا کو سبحان اللہ میری اما تی سوئی رول پئی اندھارے بچ بیٹھی گولے نبی دا مسکرا مرہا چودھاروں سوجھ لے کھڑ گے نبی دا مسکرا مرہا چودھاروں سوجھ لے کھڑ گے میرے آقا دا آمد چودھاروں سوجھ لے کھڑ گے خدا بس لب ہلا مرہا چودھاروں سوجھ لے کھڑ گے شعر کا میں لگا کہ جہالت کفر دے گھر وچ میرے محبوب مدنی دا جہالت کفر دے گھر وچ میرے محبوب مدنی دا کلام اللہ سنا مرہا چودھاروں سوجھ لے کھڑ گے کلام اللہ سنا مرہا چودھاروں سوجھ لے